پاکستان نوں نشانہ بناؤن دے کسے وی کوشش دے نتائج صرف جغرافیائی حدود تک محدود نہیں رہن گے۔ اس سٹریٹجک تے سیاسی اثرات پورے خطے تے مرتب ہون گے۔ جے کسے قسم دی جغرافیائی تباہی دی کوشش کیتی گئی تاں اس دے اثرات باہمی تے ہمہ گیر ہون گے۔ I S P are the بھارتی آرمی چیف دے انٹرویو تے ردعمل۔ I S P آر دے مطابق بھارتی آرمی چیف نے اشتعال انگیز بیان دتا۔ بھارتی آرمی چیف نے انٹرویو وچ آکھیا کہ پاکستان نوں فیصلہ کرنا ہے کہ اوہ جغرافیائی تے تاریخ دا حصہ بننا چاہندا ہے۔ پاکستان پہلے ہی عالمی سطح تے اک اہم ایٹمی طاقت تے جنوبی ایشیا دے جغرافیے تے تاریخ دا ناقابل انکار حصہ ہے۔ بھارت ولوں دتے گئے اشتعال انگیز بیانات خطے نوں اک وار فیر بحران ول دھکیل سکدے نیں۔ بھارتی آرمی چیف دا بیان ہندوتوا نظریے دے زیر اثر بھارتی قیادت دی گمراہ کن تے وہمی سوچ دی عکاسی کردا ہے۔ معرکہ حق وچ ناکامی دے بعد بھارتی قیادت دی مایوسی کھل کے سامنے آ چکی ہے۔ ایہہ سوچ جیہڑا اٹھ دہائیاں لنگھن دے باوجود وی پاکستان دے وجود نوں تسلیم نہیں کر سکی۔ اک خود مختار ایٹمی ملک نوں جغرافیے توں مٹاؤن دی دھمکی دینا کسے قسم دی سٹریٹجک حکمت عملی نہیں۔ ایہہ سوچ ذہنی دیوالیہ پن، جنون تے جنگی جنونیت دا مظہر ہے۔ ذمہ دار ایٹمی ریاستاں تحمل، تدبر تے سٹریٹجک سنجیدگی دا مظاہرہ کردیاں نیں، نہ کہ تہذیبی برتری یا کسے قوم دے خاتمے دی زبان استعمال کردیاں نیں۔ بھارت خطے وچ دہشت گردی دی سرپرستی، عدم استحکام پیدا کرن، سرحد پار ٹارگٹ کلنگ تے عالمی سطح تے گمراہ کن مہمات چلاؤن وچ ملوث ہے۔ معرکہ حق وچ ناکامی دے بعد بھارتی قیادت دی مایوسی کھل کے سامنے آ چکی ہے۔ بھارت نوں پاکستان دی اہمیت نوں تسلیم کردے ہوئے پرامن بقائے باہمی دا رستہ اختیار کرنا ہوئے گا۔